محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ میرے تو قبل تسی بڑے بڑے عظیم الشان خطباء اور شاعر حضرات کولوں اللہ دی توحید دا عنوان سماعت فرما رہے سو۔ دعا ہے کہ اللہ انہاں بیان کرنے والیاں دا بیان کرنا تواڈا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے۔ اونی دیر تک
نجات ممکن نہیں جب تک توحید دے نال پیغمبر علیہ السلام دی سنت نہ ہوئے۔ اس مناسبت دے نال میں تواڈے سامنے نبی علیہ السلام دی اتباع اور آپ دی سنت دی پیروی دے حوالے نال چند باتاں پیش کرنا چاہنا۔ اللہ کو دعا ہے کہ اللہ سانو سارے توحید و سنت تے زندہ رکھے اور توحید و سنت تے موت نصیب فرمائے۔ میں ایک ادنا جیا طالب علم ہون دی حیثیت نل قرآن اور حدیث دا جدو مطالعہ کیتا، میرے علم دے اندر اے بات آئی اللہ دے قرآن وچوں اور نبی علیہ السلام دے فرمان وچوں کہ کسے بھی انسان دی نجات اگر ممکن ہو سکتی ہے تے اللہ دی توحید دے نال نبی علیہ السلام دی سنت دی تابعداری نال ہو سکتی ہے۔ اگر نبی پاک علیہ السلام دی سنت دی تابعداری نہ ہوئے، اگر پیغمبر علیہ السلام دی اتباع اور فرما برداری نہ ہوئے، میں اللہ ذوالجلال والاکرام دی کبریا دی قسم اٹھا کے کہنا، او بندہ نہ دنیا تے کامیاب ہو سکتا ہے نہ کل قیامت نو کامیاب ہو سکے گا۔ قرآن دے اندر میں کئی مقامات ایسے پڑھے نے جنہ تو مینوں یہ سبق ملے ہے کہ اگر کسے مومن دا ایمان بندے تے نبی پاک علیہ السلام دی سنت دی تابعداری کرن نال بندے۔ میرے مطالعے دے مطابق اگر کوئی ہدایت یافتہ بندے تے نبی پاک دی تابعداری کرن نال بندے۔ میرے ناقص جے علم دے مطابق اگر کوئی اللہ دا محبوب بندے تے نبی پاک علیہ السلام دی تابعداری کرن نال بندے۔ لوگو اگر گناہاں دی مغفرت حاصل ہوندی ہے تے نبی پاک دی تابعداری کرن نال مل دیئے، اگر جنت مل دیئے تے نبی علیہ السلام دی اتباع نال مل دیئے، اگر حوض کوثر تو جامع کوثر ملنے تے نبی پاک دی اتباع نال ملنے، اگر جنت دے اندر بلند مقام ملنے تے میرے پیغمبر دی تابعداری کرن دے نال ملنے۔ آکھو گے انہاں ساریاں باتاں دی کوئی دلیل پیش کر، بلکہ میں تے ادو بھی اگے بات کراں۔ آج لوگ دعویٰ کر دینے اسی نبی پاک علیہ السلام نال بڑی محبت کرنے ہاں، اسی نبی پاک علیہ السلام نال بڑا پیار کرنے ہاں۔ میرا اعلان ہے خالی دعوے نال گل نہیں بندی جب تک دعوے دے مطابق دلیل نہ ہوئے، نہ دنیا دی کوئی عدالت اس دعوے نو قبول کر دیئے، نہ عرش والا رب اس دعوے نو قبول کر دے۔ دعوے دے مطابق دلیل ہوئے گی تے اللہ بھی قبول کر دے۔ اور لوگوں سنو، نبی علیہ السلام دی محبت بھی اگر کسے نو مل دیئے تے نبی پاک دی تابعداری کرن نال مل دیئے، نبی پاک دی فرما برداری کرن نال مل دیئے۔ خالی صدقے جان نال، خالی نعرے مارن نال، خالی تمغے سجا لین نال، خالی بینر چھپا لین نال، خالی اشتہار بازی کر لین نال، خالی جناب نعتاں گا لین نال نبی پاک علیہ السلام دی محبت نہیں ملدی۔ نبی پاک دی محبت ملدی ہے، اللہ دے پیغمبر دی تابعداری نال ملدی ہے، اللہ دے پیغمبر دے طریقے تے چلن نال ملدی ہے، رب دے پیغمبر دی
سنت نو منن نال مل دیئے آکھو گے دلیل پیش کر آؤ ایک اہل حدیث دے ادنا جے طالب علم دی زبان تو اللہ دا قرآن سن لو اور نبی علیہ السلام دا سچا فرمان سن لو جتھوں تک نبی پاک نال محبت دی کر لے اگر صحیح معنیٰ دے اندر اس کائنات دے اندر نبی پاک نال کوئی محبت کر دے اہل حدیث محبت کر دے کیوں میں دلیل پیش کرنا نبی پاک علیہ السلام دی محبت تو بغیر کوئی بندہ مومن نہیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان ہے آپ فرمان دینے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین آپ فرمان دینے لا یؤمن احدکم او کائنات دیو لوگو تواڈے وچوں کوئی مومن نہیں ہو سکدا اللہ دے پیغمبر کدوں تک کوئی مومن نہیں بن سکدا فرمایا حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین جدوں تک میں محمد انہوں او دی اولاد نالوں او دے والدین نالوں او دی بیوی نالوں او دے ماں باپ نالوں او دی برادری تے او دے خاندان نالوں او دے سارے رشتہ داران نالوں او دے سارے دوست و احباب نالوں بلکہ پورے جہان نالوں ود کے جب تک میں محمد انہوں پیارا نہیں ہو جامدہ جدو تک میرے نال ساری کائنات وچوں ود کے محبت نہیں کردہ جدو تک میرے نال ساری کائنات تو ود کے پیار نہیں کردہ اس وقت تک کوئی مومن نہیں ہو سکتا اللہ دے پیغمبر سارا مجمع دعویٰ کر دے اسی مدینے والے مصطفیٰ نال پیار کرنے ہاں اللہ سیال کوڑ دے رہن والے دعویٰ کر دینے اسی مدینے والے نال محبت کرنے ہاں اللہ گجران والے دے رہن والے دعویٰ کر دینے اسی نبی پاک نال پیار کرنے ہاں اللہ وزیران بعد دے رہن والے دعویٰ کر دینے اسی نبی پاک نال محبت کرنے ہاں اللہ پاکستان دے باسی یہ دعویٰ کر دینے اسی نبی پاک نال محبت کرنے ہاں اللہ دوسرے ملکاں دے مسلمان بھی دعویٰ کر دینے اسی نبی پاک نال محبت کرنے ہاں اللہ کمیں پتہ لگے گا تیرے نبی نال سچی محبت کون کر دے تیرے پیغمبر نال سچا پیار کون کر دے آؤ نا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فیصلہ فرما دیتا ہے آپ فرمان دینے کی فرمان دینے آپ فرمان دینے من احب سنتی من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ اور کانفرنس دے اندر آن والے ہو اللہ دا قرآن سنن واسطے آن والے ہو تو ساں بڑے بڑے خطیب سنے نے بڑے بڑے خطیب سنو گے بڑے بڑے علماء سنے نے بڑے بڑے علماء سنو گے میں قدنا جا طالب علم اللہ دے قرآن دا سبق سنان واسطے بیٹھا خدا را اللہ دے قرآن دا سبق توجہ نال سماعت فرمانا میرے پاک پیغمبر علیہ السلام کی فرمان دینے آپ فرمان دینے میرے نال اوہی محبت کر دے جیڑا میری سنت نال محبت کر دے میرے نال اوہی پیار کر دے جیڑا میری سنت نال پیار کر دے میرے نال اوہی محبت کر دے جیڑا میرے طریقے نال محبت کر دے میرے نال اوہی پیار کر دے جیڑا میری حدیث نال پیار کر دے من احب سنتی فقد احبنی اگر تو نبی پاک دی سنت نال پیار نہیں کردا میرے پیغمبر دا فیصلہ ہے تیرا نبی پاک نال سچا پیار کوئی نہیں اگر تو میرے نبی دے طریقے نال پیار نہیں کردا میرے نبی دا فیصلہ ہے تیرا میرے پیغمبر نال سچی محبت کوئی نہیں اگر تو میرے نبی دی حدیث نال محبت نہیں کردا میرے پیغمبر دا فیصلہ ہے تیرا نبی پاک علیہ السلام نال پیار کوئی نہیں اگر نبی پاک علیہ السلام نال محبت کرنا چاہنے نبی پاک علیہ السلام نال پیار کرنا چاہنے او دا طریقہ میرے نبی نے بیان فرما دیتا ہے نبی پاک علیہ السلام دی حدیث تے عمل کر
میرے نبی دی سنت تے عمل کر، میرے پیغمبر دے طریقے تے عمل کر، رب تینوں نبی نال پیار کرن والیاں وچ شامل کرے گا۔ جدوں تو نبی پاک نال محبت کرن والیاں دی فہرست دے اندر آ جائیں گا تے میرے پیغمبر فرماندے نے کان معی فی الجنہ، کل قیامت دا دن ہوئے گا رب اس بندے نو میرے نال جنت وچ انج کٹھیاں فرما دے گا۔ پتہ لگا نبی پاک علیہ السلام نال محبت او بندہ کر دے جیڑا میرے نبی دے طریقے نال محبت کر دے۔ اوے اونج تو آکے میں صدقے یا رسول اللہ نماز پڑھن دی واری آوے تے میرے نبی دے طریقے نو چھڑ کے غیران دے طریقے اپناویں۔ اونج تو آکے مدینے والیا میں تیرے تو قربان جاواں، پر جدو جنازیاں دیاں واریاں ہون تے جنازے غیران دے طریقے تے پڑھاویں۔ اونج تو آکے میں مدینے والیا تن من دن تیرے تو قربان کر دے وہاں، اشالے سواب دیاں واریاں ہون نبی پاک دا طریقہ چھڑ کے غیران دے طریقے دے چلیں۔ اگر تو میرے پیغمبر دا طریقہ نہیں اپناندا، تیرا نبی پاک نال پیار کوئی نہیں، نبی پاک نال محبت کوئی نہیں۔ نبی پاک نال محبت ادوں ہوئے گی جدوں میرے پیغمبر دا طریقہ اپنائیں گا، میرے نبی دی سنت اپنائیں گا، میرے نبی دی حدیث اپنائیں گا۔ اور میں اپنے اہل حدیث بھائیاں نو بھی بالخصوص اس بات دی طرف توجہ دلانا چاہنا، اسی جلسہ کرنے ہاں، اسی جلوس کرنے ہاں، بالخصوص اہل حدیث، بالعموم ساری دنیا دے لوگ اسی جلسہ کرنے ہاں، اسی آنے ہاں حرمت رسول پر جان بھی قربان ہے، اسی جلوس کرنے ہاں، اسی آنے ہاں حرمت رسول پر جان بھی قربان ہے۔ میں ایک سوال کرنا اور میرے دوستوں میں نو جواب دینا جے، جیڑا حرمت رسول تے اپنی داڑھی قربان نہیں کر سکتا، دسو جان کی میں قربان کرے گا؟ چلو اچھا اسی پہلے ہی اٹھ کے کھلو گئے۔ لو جی، حضرت پروفیسر ساجد میر صاحب حافظہ اللہ تشریف لے آ رہے نے، تھوڑی دیر تک انشاءاللہ پہنچ جان گے، اللہ انہاں دا آنا مبارک فرمائے۔ تے ان ذرا میں کچھ چاہ رہا تھا سنا لما، توجہ ہے جے میں گل کی کر رہا سا، اسی اعلان کرنے ہاں حرمت رسول پر جان بھی قربان ہے۔ یارو داڑھی تے سی قربان نہیں کر دے تے جان کی میں قربان کرانگے؟ سانو کو یا کہنا داڑھی رکھ لے، اسی 100 بہانے، 100 طویلہ، 100 عذر پیش کرنے ہاں، اور میرے پیغمبر علیہ السلام دی سنت دے پیچھے تو اپنی خواہش نو قربان نہیں کر سکتا، میں نو دس تو نبی پاک علیہ السلام دے ہوتے اپنی جان کی میں قربان کریں گا۔ اللہ سانو قربان کرن دی توفیق عطا فرمائے، کہو آمین۔ اللہ سانو سچی محبت نصیب فرمائے، کہو آمین۔ اور لوگوں سنو، پہلی بات جڑی میں تواڈے سامنے رکھی ہے، نبی پاک نال محبت بھی تاں ہی کر سکتے ہو اگر نبی پاک دی تابعداری کرو گے، نبی پاک دی سنت نو منو گے۔ اور آؤ میں قرآن سناواں، ایمان بھی تاں لبے گا جے نبی پاک دی تابعداری کرو گے، نبی پاک علیہ السلام دے ہر فیصلے تے اپنا سر تسلیم خم کرو گے تے اللہ تو انو ایمان دی دولت عطا فرمائے گا۔ تے جے نبی پاک دے ہر فیصلے نو نہ منیا، نبی پاک دی تابعداری نہ کیتی، نبی پاک دی سنت نو نہ منیا، نبی پاک دی حدیث نو نہ منیا، رب ایمان بھی بولو قبول کردہ نہیں جے قبول کردہ؟ آکھو گے دلیل پیش کر، میں اللہ دا قرآن سناواں، اللہ دے قرآن دا 5واں پارہ جے، آواز ہوں دیئے فلا وربک لا یؤمنون، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیتا ویسلموا تسلیما۔ اس آیت دا پس منظر سماعت فرما لو، میرے تے تواڈے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم کو دو صحابی اپنا جھگڑا لے کے آمدے نے، جھگڑا پانی زمین نو لگان تے ہو جاندے، میرے پاک پیغمبر علیہ السلام کو جھگڑا آ جاندے، ایک کہندا میں پہنا اپنی زمین نو پانی لگانا ہے، دوسرا کہندا میں پہنا اپنی زمین نو پانی لگانا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فیصلہ فرما دیتا، آپ فرماندے نے زبیر تو پہلے اپنی زمین نو پانی لگا لے، تے پورا جا پانی لگا کے باقی دا پانی اپنے پرا دی زمین واسطے چھڑ دے۔ حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے پپھی زاد پائی بھی لگ دینے، جدو میرے نبی نے انہاں دے حق وچ فیصلہ کر دیتا۔ اور اہل حدیث دا مسلک سنو، اللہ دی ذات تو بعد اگر کائنات دے اندر سب تو زیادہ عدل و انصاف کرنے والی کوئی ہستی ہے تو امام الانبیاء محمد الرسول اللہ دی ہستی۔ نعرہ تکبیر، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، اسٹیج والوں سے گزارش ہے کہ کھڑے ہو کے پیرے محمد کا استقبال کریں۔ تیرا پیر ساجد پیر قدم بڑھاؤ، تیرا پیر ساجد پیر قدم بڑھاؤ، ساجد پیر آئی کی شانہ۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، تیرا امیر میرا امیر، باصول باز امیر، اہل حدیثوں کا ایک امیر، ساجد میر تیرے جان نثار، اہل حدیثوں کا ایک امیر، باصول باز امیر، چاروں صبح کی ایک زنجیر، ساجد میر قدم بڑھاؤ، تیرا امیر میرا امیر، اسلام کا بے باک سفیر، اہل حدیثوں کا ایک امیر، اہل حدیثوں کا واحد امیر، ساجد میر تیرے جان نثار، ساجد میر تیرے جان نثار، اہل حدیثوں کا ایک امیر، جاگو صبح کی ایک زنجیر، عالم اسلام کا واحد امیر، تیرا امیر میرا امیر، باصول باز امیر، مرکزی جمعیت اہل حدیث پاکستان۔ حضرت الامیر کوریہ تو آئے نے کھڑے ہو تاکہ استقبال اس انداز نال کرو۔ حضرت الامیر دا تھکیما لاج نعرہ تکبیر، اللہ اکبر، مسلک کے حق اہل حدیث، تیرا امیر میرا امیر، ہاتھ اٹھا کے تیرا امیر میرا امیر، اہل حدیثوں کا ایک امیر، نعرہ تکبیر، تیرا امیر میرا امیر، ماشاءاللہ جی جی ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ دعا فرماؤ اللہ ساڑے امیر صاحب دی زندگی چ برکتاں فرمائے۔ ہونا آمین بھی نہیں آندے، اگے کھلو کے نعرے مارن رہے تھے اور تو انہوں دعاواں کرن دی عادت کیوں نہیں پٹھے پاس ہی ڈر دے ہو۔ میں حضرت امیر صاحب دی عزت شان مقام اور مرتبہ اللہ نے جو انہوں عطا کیتا ہے، انزل الناس منازلہم، دعا فرماؤ اللہ انہوں دے مقام مرتبے چ اور برکتاں فرمائے۔ اے ماشاءاللہ ایئرپورٹ تو سیدھا تواڈے کو لی آ رہے ہیں، اللہ انہوں دا قدم قدم مبارک فرمائے۔ لیکن ایک بات میرے پائیو، او ساڑے امیر نے اسی انہوں دے مقتدیاں، او اہل حدیث نے اسی بھی اہل حدیث ہاں۔ اہل حدیث دا مطلب ہے حدیث اور قرآن تے مر مٹن والا۔ نبی علیہ السلام نے کسے دا کھڑے ہو کے استقبال کرن تو منع فرمایا ہے، ہاں استقبال کرنا ہے اگے ود کے کرو۔ امیر صاحب اس بات دی گواہی دیں گے، حدیث موجود ہے، اگے ود کے استقبال کرنا چاہیے، اپنی جگہ تے کھڑے ہو کے استقبال کرنا درست نہیں۔ اللہ سانو حدیث تے عمل دی توفیق عطا فرمائے۔
میں جڑی بات کر رہے ہیں سب اسی اگے ود کے آیا جی ماشاءاللہ اللہ تو اڈا کے ودنا بھی قبول فرمائے. میں جڑی بات کر رہے ہیں چند باتاں اور سنا کے میں معذرت نال میں انشاءاللہ یاد چاہاں گا. اللہ تو اڈا سننا حضرات دا تشریف لیونا سنانا قبول فرمائے. میں گل کر رہے ہیں ایمان دی کہ ایمان لبنے تے نبی پاک دی تابعہ داری نہ لبنے. بولو قادے نہ لبنے, سارے نہیں بولے قادے نہ لبنے, نبی پاک علیہ السلام دی تابعہ داری نال. آکھو کہ دلیل پیش کر, دلیل اللہ دا قرآن جیڑی میں آج سنائی ہے نا اے دا پس منظر جی تو میرے پاک پیغمبر علیہ السلام نے فیصلہ حضرت زبیر دے حق وچ کر دیتا. دوسرے صحابی دے دل دی اندر ملال پیدا ہو گیا, آکھن لگے زبیر نبی پاک دا پپھی زاد پائی جو لگ دے, اس واسطے نبی پاک نے انہاں دے حق وچ فیصلہ کر دیتا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دے متعلق جدو صحابی دے دل دے اندر خیال آیا, میرے رب نے آسمان تو قرآن نازل فرما دیتا, فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدو فی انفسہم حرجا مما قضیتا وَيُسَلِّمُ تَسْلِيمًا. اللہ فرماندے نے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, سونیا میں نو تو اڈا رب ہون دی قسم ہے. اللہ تو قسمہ اٹھا کے کی کہنا چاہنا ہے؟ فرمایا میں کہنا یہ چاہنا لا یؤمنون, ایک کائنات دے لوگ مومن نہیں ہو سکتے, ایمان والے نہیں بن سکتے, اللہ کی تو تک مومن نہیں بن سکتے, اللہ کی تو تک ایمان والے نہیں بن سکتے. فرمایا حتی یحکموک فیما شجر بینہم, اے میرے پیغمبر جی تو تک ہر جھگڑے دا فیصلہ تو آڈے کول نہ لے کے آن, اپنے ہر تنازع دا فیصلہ تو آڈے کولو نہ کروان. جی تو تسی فیصلہ کر دیو تو آڈے ہر فیصلے دیو تھے اپنا سر تسلیم خم نہ کر دیں, جدو تک تو آڈا ہر فیصلہ نہ من لین اونی دیر تک میں رب انہوں مومن منن واسطے بھی تیار نہیں دے. اور لوگوں سیال کوٹ دے رہن والے ہو, گردن واتون والے ہو, خدا را اس طالب علم دی گلتے غور کرنا. اگر صحابی رسول ہون میرے پیغمبر دے فیصلے تے سر تسلیم خم نہ کرن, رب کہندہ مینو رب ہون دی قسم میں مومن نہیں مندا. اور مینو جواب دیو جے آج دا مسلمان ہو کے دعویٰ محبت رسول دا کرے, نبی پاک دی تابعہ داری نہ کرے, آپ دی حدیث نو نہ مننے, آپ دی سنت نو نہ مننے, آپ دے فیصلے نو نہ مننے, اور ایمان نہ دسو اینو رب ایمان والا کمیں تسلیم کرے گا؟ آؤ سنو قرآن کی اعلان کر رہے ہیں اللہ دا قرآن دوسرے مقام تو آواز ہوندی ہے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. اللہ فرماندے نے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ, کسے مومن مرد واسطے جائز نہیں, کسے مومنہ عورت واسطے جائز نہیں, اللہ کی جائز نہیں. فرمایا اِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ, جی تو اللہ تے اللہ دے رسول کسے گل دا فیصلہ فرما دیں, جی تو اللہ تے اللہ دے رسول کسے گل دا حکم دے دیں, جدو اللہ تے اللہ دا رسول کسے گل دا فیصلہ فرما دیں, پھر کسے مومن مرد واسطے جائز نہیں, کسے مومنہ عورت واسطے جائز نہیں. ان یکون لہم الخیرۃ من امرہم, وہ اپنے مرضیاں اپنے معاملات دے اندر اپنیاں مرضیاں کرن, کسے مومن واسطے جائز نہیں. اللہ تے اللہ دے رسول دے فیصلے تو بعد اپنی منمانی کر سکن, کسے مومنہ واسطے جائز
جائز نہیں اللہ تے اللہ دے رسول دے فیصلے تو بعد اپنی مرضی کر سکن جدو ہی اللہ تے اللہ دے رسول دا حکم آ جائے گا فیصلہ آ جائے گا پھر مومن او ہوئے گا جیڑا اللہ تے اللہ دے رسول دے فیصلے تے اپنی گردن جھکا دے گا تے جیڑی آیت میں شروع دے اندر پڑھی ہے میں اودی تھوڑی جی بات سنا کے بات ختم کراں میں نہیں چاہتا کہ بار علماء کرام دی موجودگی میں تواڈے انہاں دے درمیان حائل رہا آؤ سنو قرآن کی حمد ہے اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ فرماندے نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی انہاں نوں اعلان کر کے کہہ دیو جیڑے آندے نے سانو اللہ نال بڑی محبت ہے جیڑے کہندے نے سانو اللہ نال بڑا پیار ہے جیڑے کہندے نے اللہ ساڈے نال محبت کر دے جیڑے کہندے نے اللہ ساڈے نال پیار کر دے انہاں نوں اعلان کر کے کہہ دیو او کائنات دیو لوگو اگر تسی چاہندے ہو اللہ تواڈے نال محبت کرے اگر تسی چاہندے ہو اللہ تواڈے نال پیار کرے اگر تسی چاہندے ہو تواڈی اللہ نال محبت پیدا ہو جائے اگر تسی چاہندے ہو اللہ دے تسی محبوب بن جاؤ اللہ پھر سانو کی کرنا پوے گا فرمایا سونیا انہاں نوں دس دے پھر کی کرنا پوے گا فرمایا فتبعونی یحببکم اللہ تسی میری تابعداری کرو میں محمد دی پیروکاری کرو میرے فرما بردار بن جاؤ میرے قدمات قدم رکھ دے چل دے آؤ میرے پیچھے پیچھے چل دے آؤ میری تابعداری کرنی شروع کر دیو میری فرما برداری کرنی شروع کر دیو جتے کھلار دے وہاں کھلو جاؤ جتے بٹھا دے وہاں بیٹھ جاؤ جی میں کھان دے وال دسے انج کھایا کرو جی میں پی کے دسے انج پیا کرو جی میں سو کے وکھایا انج سویا کرو جی میں جاگ کے دسے انج جاگیا کرو جی میں نماز پڑھ کے وکھائی انج نماز پڑھیا کرو جی میں خوشی کی تھی انج خوشیاں کرو جی میں میرے نبی نے غمی کی تھی انج تسی بھی غمیاں کرو جی میں میرے نبی نے تجارتاں کیتیاں تسی بھی انج تجارتاں کرو جی میں میرے پیغمبر نے تبلیغاں کیتیاں تسی بھی انج تبلیغاں کرو جی میں میرے نبی نے وعدہ سنائیاں تسی بھی وعدہ سناؤ جی میں میرے پیغمبر نے زندگی بسر کی تھی تسی بھی انج زندگی بسر کرو اللہ پھر لبے گا کی فرمایا دو انعام کٹھے دے ہاں گا اللہ کیڑے کیڑے انعام فرمایا یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم ایک انعام دیاں گا جی تو میرے نبی دے تابعدار بن جاؤ گے میرے پیغمبر دے فرما بردار بن جاؤ گے میرے نبی دی حدیث نو منن والے بن جاؤ گے میرے پیغمبر دی سنت دے تابعدار بن جاؤ گے اللہ تواڈے نال محبت کرے گا رب تواڈے نال پیار کرے گا اللہ توانو اپنا محبوب بنا لوے گا اللہ دوسرا انعام کیڑا ہے فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ یہ تو تسی میرے نبی دے تابعدار بن جاؤ گے اللہ تواڈے سارے گناہاں تے معافی دا قلم پھیر دے گا پتہ لگا کہ اگر مغفرت لب دیئے نبی پاک دی تابعداری نہ لب دیئے اللہ دی محبت مل دیئے نبی پاک دی تابعداری نہ مل دیئے ایمان مل دے نبی پاک دی تابعداری نہ مل دے اور لوگوں نبی پاک دی محبت مل دیئے تے نبی پاک دی تابعداری نہ مل دیئے اللہ مینوں توانوں صحیح معنی دے اندر کتاب و سنت دا پیروکار بن کے نبی پاک علیہ السلام دی محبت حاصل کرن دی توفیق عطا فرمائے اور اللہ دی محبت حاصل کرن دی اللہ سانو توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بھائی جیڑی میں بات کیتی ہے غلط مطلب نہ سمجھا جائے میں اپنا حق ادا کیتا ہے حضرت امیر صاحب میرے بزرگ نے میں انہاں دا ادب احترام تواڈی سوچ تو بھی ود کے کرنا السلام علیکم